جڑیاں سی کنکریاں مارنیاں نے وہ کی مانا ہے اللہ پاک نے ابراہیم دی ادا رکھی ہے جڑے شیطان نے وار کیتا خلیل اپنے مالک دا منکر ہو جائے بابا جی ابراہیم دی اکھاں ڈول پئیاں مالک بے ایمان نے حملہ کر دتا ہی تے مینوں ثابت قدم رکھی کدی ابراہیم کدی پتراں دے گلے چ وچھڑے پھرے نے بابا جی نے پتھر پھڑیا تے پتر اگے لٹایا ہوئے تے بے نیاز اگے پیش کرنا ہوئے تے بابا جی کینکری پھڑی ابلیس نو ماری تباہ ہو جاؤ اللہ نے کیا خلیل قیامت تک ادا زندہ رکھا گا پھر جناب اسماعیل نو بہکایا اما ہاجرہ نو بہکایا آندا ہے پترا اوے کدی پیواں چھڑیاں پیڑیاں نے تیرا پاک کڈا ناؤ باللہ